حضرت جی آج کسی نوجوانوں آکھے نماز پڑھیا کر کہندہ کل پڑھاں گا آج کسی نے آکھے روزہ رکھیا کر کہندہ کل رکھاں گا آج کسی نے آکھیے گناہ چھوڑ دے کہندہ کل چھوڑ دے آگا بڑے نوجوان تھے بیٹھے ہونگے رات ارادہ کر کے لیٹ دینا میں سویرے نمازی بن جانا ہے نہ فلاں گناہ چھڑ دینا ہے نہ کل چھڑ دے آگا نہ کل نمازی بن جاواں گا پر نوجوانوں جاؤ ایک چکر قبرستان جا کے لگا کے آؤ قبرستان چنج لکھا لیتے ہیں وہ بھی کہندے سن میں کل نمازی بن جانا ہے کل میں ساریاں نیکیاں کرنیاں گناہ چھڑ دینے نہیں انہاں دی زندگی میں کل آئی کوئی نہ انہاں دی زندگی کل آئی کوئی نہ انہاں نے زمین دے اتے اکھیاں بند کی دیاں تے انہاں دی اکھیاں زمین دے نیچے جا کے کھلیاں نوجوانوں انہاں دی قبر جا کے اکھ کھل گئی انہاں دی زندگی دی کل آئی نہ وہ جڑے کہندے سن میں کل نمازی بن جانا ہے انہاں تے ضمیر جا جوڑ کے میاں صاحب فرما دینے آپ فرما دینے لوئے لوئے پر لا کڑی جے تجھ پانڈا پرنا شام پئی بن شام محمد تے گھر جاندین ڈرے